پنجاب نوں سورمیاں دی دھرتی آکھدے نیں۔ اس دھرتی نے تاریخ دے ہر دور چ انکھاں نوں پگ بنا کے سر اتے بنھن والے پتر جمے، جنہاں اپنی غیرت دا شملہ ہمیشہ اچا رکھیا۔ اس دھرتی دے پتر پورس نے سکندر دا راہ ڈکیا تے اوہنوں دسیا کہ دنیاداری دے لالچ انھے ہو جان والے سب کجھ جت کے وی اخیر ہار جاندے نیں۔ فیر مغلاں دے زمانے چ دلے بھٹی نے اکبر نوں للکاریا تے اپنی مٹی دے حقاں دا راکھا بنیا۔ رائے احمد کھرل نے 1857 دی جنگ آزادی نوں اپنے لہو نال رنگ کے کل جہان نوں دسیا کہ اسیں اپنیاں عزتاں دی راکھی سولی چڑھ کے وی کردے ہاں۔ بھگت سنگھ جیہے ہیرے جمن والی اس دھرتی دی تاریخ دے ہر موڑ اتے کوئی اجیہا سورما کھلوتا اے جیہڑا سانوں یاد دواؤندا اے کہ اسیں اوس مٹی نال جڑت رکھدے ہاں جنھے ہمیشہ ہک اتے ہتھ مار کے دشمناں نوں للکارن والے پتر جمے نیں۔ اجازت دے کے ٹر جائیں گے اتھوں۔ 10 پرچے دیو، سر پاڑ دیو، لوکاں دے سر پاڑ دیو، بیبیاں دے سر پاڑ دیو، کجھ نہیں ہونا۔ اسیں اس گل تے آئے آں کہ سر پڑوا کے پروگرام ہوئے گا۔ پروگرام ہوئے گا۔ سر پڑوا کے جانا۔ تسیں کوشش کرو کہ فورس ہور منگوا لو، ایہناں دے سر پاڑو، لتاں تروڑو۔ تھوڑا جیہا ٹائم ہے تہاڈے کول۔ اج وی اس دھرتی اتے مشتاق بٹ، الیاس گھمن تے مدثر اقبال بٹ جیہے انکھی پتر اپنی رہتل تے بولی اتے حملہ آور ہون والیاں دی ہک اتے دیوا بالی کھلوتے نیں۔ فرق اینا ہے کہ اج جنگ دا میدان بدل گیا ہے، اج لڑائی دے طریقے بدل گئے ہن، پر پنجابیاں دے حوصلے اج وی دلے تے کھرل دی سونہہ کھا کے میدان چ گجدے وجدے نیں۔